دو جگ دا سلطان مدینے راندا ہے، حسنین دا نانا جان مدینے راندا ہے، دو جگ دا سلطان مدینے راندا ہے، حسنین دا نانا جان مدینے راندا ہے۔ نبی پاک دسایا حدیث پاک چ آیا، نبی پاک دسایا حدیث پاک چ آیا، نبی قبراں وچ زندہ، نبی قبراں وچ زندہ، سنے فرمان سنایا، یو میڈا ہے ایمان مدینے راندا ہے، حسنین دا نانا جان مدینے راندا ہے، دو جگ دا سلطان مدینے راندا ہے، حسنین دا نانا جان مدینے راندا ہے۔ اتھوں جو پڑھو درود فرشتے ہیں موجود، اتھوں جو پڑھو درود فرشتے ہیں موجود، سیکنڈاں وچ پہنچے نن، سیکنڈاں وچ پہنچے نن تے خوش تھی نن محبوب، یو کر سکتا میں بیان مدینے راندا ہے، حسنین دا نانا جان مدینے راندا ہے، دو جگ دا سلطان مدینے راندا ہے، حسنین دا نانا جان مدینے راندا ہے۔ روزے تے سلام پڑھے کوئی، اون تے سلام پڑھے کوئی، نبی دا غلام پڑھے کوئی، سی خود جواب بھی دیں دے، سی خود جواب بھی دیں دے، یہ خاص و عام پڑھے کوئی، دو سونے دے درمیان مدینے راندا ہے، حسنین دا نانا جان مدینے راندا ہے، دو جگ دا سلطان مدینے راندا ہے، حسنین دا نانا جان مدینے راندا ہے۔ ایک آسمی شان سناوے، ایک آسمی شان سناوے، نبی دی شان سناوے، اپنا وجدان سناوے، سڈا ہر عالم دیکھو، سڈا ہر مفتی دیکھو، سڈا ہر پیر دیکھو، رب دا قرآن سناوے، ایشا دے گھر دی شان مدینے راندا ہے، حسنین دا نانا جان مدینے راندا ہے، دو جگ دا سلطان مدینے راندا ہے، حسنین دا نانا جان مدینے راندا ہے، دو جگ دا سلطان مدینے راندا ہے، حسنین دا نانا جان مدینے راندا ہے۔